السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ او ذمہ، او ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ او ذمہ، او ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ ایہو اللہ دے قرآن سمجھایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ ایہو اللہ دے قرآن سمجھایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ او ذمہ، او ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ اللہ شاہ رگ توں نہ صدیق دسے، اوندا جگ تے کوئی نہ شریک دسے۔ اللہ جگ تے کوئی نہ شریک دسے، اوندا جگ تے کوئی نہ شریک دسے۔ او کفواً احد کہلایا، او کفواً احد کہلایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ او ذمہ، او ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ او جیویں بندیا تیرا سر اک ہے، او جیویں بندیا تیرا سر اک ہے، ایویں رب رحمان دا در اک ہے، ایویں رب رحمان دا در اک ہے۔ تیرے سر نوں وی اس نے بنایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ او ذمہ، او ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ اللہ تعالیٰ دا قرآن ارشاد فرما رہے ہیں، وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ رزق دا ذمہ اللہ نے اٹھایا ہے۔ اللہ تے علاوہ کوئی حاجت روا نہیں ہے، کوئی مشکل کشا نہیں ہے، کوئی بگڑیاں بنان والا نہیں ہے۔ اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے۔ اللہ دے علاوہ کوئی کسے نوں بیٹے بیٹیاں عطا کرن والا نہیں ہے۔ جیہڑی چیز منگنی ہے، اللہ کولوں منگنی ہے۔ او ذمہ، او ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگنا ایں؟ ایہو اللہ دے قرآن سمجھایا، توں غیراں کولوں کیوں منگدا ایں؟ اک شرک دا گناہ معاف نہیں ہوسی، باقی ہر شے دا اہتمام ہوسی۔ اک شرک دا گناہ معاف نہیں ہوسی، باقی ہر شے دا اہتمام ہوسی۔ إن الشرك لظلم عظيم۔ شرک دا گناہ معاف نہیں کرنا۔ اللہ تعالیٰ نے، دنیا دے اندر شرک دا گناہ کردا کردا مر گیا۔ کل قیامت والے دن اللہ تعالیٰ نے جنت الفردوس دے اندر نہیں، مقام عطا نہیں فرمانا۔ شرک دی معافی دنیا دے اندر ہی منگ لے۔ اللہ تعالیٰ دا قرآن ارشاد فرما رہا ہے، وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ رزق دا ذمہ اللہ نے اٹھایا ہے۔ کسے پیراں کولوں نہ منگیا کر، کسے فقیراں کولوں نہ منگیا کر۔ منگنا ہے تے اک اللہ دی ذات کولوں منگنا ہے۔ او ذمہ، او ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگنا ہے؟ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے سینے تے نازل ہون والا قرآن فرما رہا ہے، أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الله لا إله إلا هو الحي القيوم۔ لا تأخذه سنة ولا نوم۔ رزقكم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض وهو العزيز الحكيم۔